آ جاؤ وی سجنو، سجنو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کتورا جی ٹھیک آ، تے نال ایہدے جانور شکار لگا ہویا۔ یار ایہدے ٹیسٹ کرنی ہیگی کتے دے نا۔ کوئی نہیں، اج 4000 دا پٹرول ہی پھوکیا برل توں۔ لو جی، اگلے دن دی صبح ہو گئی ہے جی، مارننگ the time آ تے بچے رہ گئے نیں صرف پنج۔ ایہناں دے وچوں وی دو تن میل سیل ہوئے، صرف دو فیمیلاں بچنیاں، اک براؤن اکھ والی تے اک وائٹ جیہڑی آ۔ اک بچہ اسیں منڈی دینا آ، اک سانگلے بھیج دینا اج، تے اک بچہ جانا لالے موسے۔ تے ایہہ ناشتہ کرا رہے آں جی، روٹیاں، سبزی تے گوشت۔ میں کتی نوں چنگا کولے بھر بھر کھلا رہیا آں۔ ماشاءاللہ جدن وی آئی آ، رات ددھ کوئی نہیں ہونا، ددھ وی کتی تھلے چنگا۔ کھاندی پیندی وی ٹھیک آ، تے ایہنوں میں ڈیورم وی کردا آں۔ ہن پا تا وا، شام نوں ڈیورمنگ کراں گے ایہدی۔ کتی ڈیورمنگ ہو گئی نا، کتی دی صحت وی ٹھیک ہون لگ پینی آ۔ ایہہ لگی کلچ کلچ پان نا۔ سیوا نہیں پوری کیتی ایہناں نے، کتی لیسی ہو گئی۔ باقی ایہہ کہ بچے دیکھو دوستو، کوالٹی والے تے خوبصورت بچے۔ صرف ایہناں دو فیمیلاں نیں۔ دو لے کے آیا جینٹل، میں کہیا نویں بچیاں نوں وی دینے آں، دوسرے نوں وی دینے آں، ٹھیک ہے۔ ایہہ جینٹل تے ایہہ کیٹرکس۔ ایہدا فارمولا ہور آ، ایہہ لیوامیزول آ، اوہ البنڈازول آ۔ آہ وڈی نوں کیٹرکس دے دینے آں تے ایہناں نوں ورموکس، اوہ جینٹل دے دینے، ورموکس ملیا نہیں ہیگا۔ اج کیٹرکس دا تجربہ کر کے دیکھدے آں۔ 10 ML ایہنوں دینا آ تے 5 ML دینا شہزادے نوں، روکی نوں۔ تے باقی جیہڑا وا بچیاں نوں جیہڑا اوہ وی تہاڈے سامنے تہانوں دکھانا کنا کنا۔ 1 ML ایہنوں داں گے، 2 ML، 2.5 ML جیہڑا اوہنوں وڈی کتی نوں۔ ایہہ سیانے ایویں تے نہیں کہ ہتھ دیاں بنھیاں مونہہ نال کھولنیاں پیندیاں تے ایہہ مشیناں دیاں لگیاں چھریاں نال کھولنیاں پیندیاں۔ نہیں، اوہ اوداں کھل گئی۔ ہیں؟ ایہہ اک ہی ویہر گئی۔ آہ دوویں کھل گئیاں۔ کیٹرکس چ آپاں 10 ML دینی ہے ایہنوں تے 5 ML دینی روکی نوں۔ باقی ایہناں دے وچوں 1-1 ML بھر لینی، ساریاں بچیاں نوں دے دینی۔ اوکے ہو گیا۔ پہلے کیٹرکس پھڑیے ذرا، کیٹرکس بھریے ذرا۔ 10 ML بھر سرنج نہیں ذرا ٹکا کے۔ ہاں جی، السلام علیکم دوستو۔ کہندے ہونے ویراں دے کمنٹ آئے سی، ولاگ نہیں آیا، تے پرسوں گئے سمندری، تے کل وی ساری دیہاڑی تاں پچھلے ولاگ چ ویکھیا ہونا، اس کر کے ہن ولاگ ہو گیا سپیئر، اج والا کل تے کل والا پرسوں، اس طرح اپنے ولاگ جیہڑے آیا کرن گے ڈیلی۔ ریڈ کلر دی ہے۔ ایہہ ویکھیں کتے کھنگ والا زیرہ تاں نہیں بھریا ہویا وچ ایہناں نے؟ کوئی گل نہیں۔ ہیں؟ چلو سٹو ایہنوں اندر، ایہہ نہ مڑ کے ہور بھر دیاں، اوہ وی نہ رول لئیے۔ چلو جی، قاسم صاحب۔ اج دیکھدے آں، میں کہیا قاسم نوں تے تجربہ کر کے دیکھیں نا۔ ویری گڈ، ویری گڈ، کیا بات ہے۔ اج تے مونہہ تے ثبوت وی نہیں لگا بھائی۔ پتہ تے ایہنوں لگنا نا جدوں ایہنوں دینی ہے۔ فیر کی کردا دسو، فیر صحیح پتہ لگنا۔ ایہہ وی بچیاں نوں دینا چلو سوکھا ہی آ۔ بچیاں نوں نا واری واری دے کے باہر کڈھی جاواں گے، فیر صحیح پتہ لگنا۔ ایداں بچے اکو جیہے بچے ہیں۔ نہ کر یار، اپر تے 15 لکھی ہوئی ہے۔ بے ایمان نہیں۔ ہیگی، ہیگی۔ ڈھکن تے پا لا نا، ڈھکن پا کے بھری جا۔ ہور ایہدے وچ ہیگی آ ایہدے۔ آہ کچھاں کچھاں۔ اک منٹ، کچھاں لاہ لے۔ ہاں، نہیں، نہیں، کچھاں کچھاں چ وڑی میں کہندا۔ ایدھر چیک کر۔ پنج ہو گئی نا۔ پنج ہو گئی تاں فیر لا لا اتلی جیہڑی ہیگی آ وی پا لا۔ روکی نوں بہتی نہیں ہو جانی؟ نہیں بہتی ہوندی، کچھ نہیں ہوندا ہیگا۔ اندر تے صاف ہووے جاندا اک واری۔ ایہہ تینوں میں اودن کی گل سمجھائی سیگی؟ تے 5 ML دینا، ایہدے تے 3 ML ہی جانی، ڈیڑھ دو تے جیہڑی رڑھ جانی۔ توں اس شک جا کے کتی نے بڑے سکون نال لے لئی سی نا۔ روکی صاحب، ایہدے دھیان نال، آرام نال دیکھیا۔ اصل پتہ کی گل آ دوستو، ایہنوں دکھ دین نوں وی ساڈا دل نہیں کردا، ہور گل کوئی نہیں گی۔ کیوں قاسم، ایہنوں دکھ دین نوں وی دل نہیں نا کردا ہیگا۔ آہستہ آہستہ جدوں دو چار واری دتی نا دوائی دوئی، فیر عادی ہو جائے گا۔ لے وی، ایہہ ویکھو ہن ایہہ لگی تے ایہہ جسم تے لگی، اج نہیں ڈلی، اج صحیح کھا گیا۔ ہن ویکھیو نا، ہور ایہدی صحت بہتر ہو جانی ہے۔ ہن واری آ گئی دوستو چھوٹیاں بچیاں دی۔ پہلے شروع کردے آں ایہدے کولوں، ولایتی کولوں، تے فیر ایہناں نوں دینے آں۔ پر جینٹل پھڑ لیا ایتھے، قاسم نیڑے ہی کر لا دراج۔ فیر ایتھے کم نبیڑ جے، سویرے سویرے میں کہیا ڈیورمنگ والا کم نبیڑیے۔ تے جانور دی نا صحت بہتر ہو جانی، دیکھیو ذرا۔ کنی کنی دینی؟ ایہنوں اپنا دینے 2، 2.5 ML، تے باقی بچیاں نوں 1-1 ML بہت ہونی، 1-1، 1.5 ML۔ 1 ML ہی بڑی ہے۔ اوہ ایہدی جھگ جیہی وی ہوندی ہے نا، تھوڑی پا لینی سی۔ اک منٹ۔ آہ ویکھیا، ایہہ جینٹل دا ددھ والا حساب آ، جھگ زیادہ ہوندی ایہدی۔ نیلزن لگدی۔ ہے نا؟ نہیں، نہیں، نیلزن نہیں ایہہ، اوہ جانوراں والی ہے، بندیاں والی ہے۔ اجے ہوئی تے میں 1 ML وی نہیں پوری ہے۔ بس جیہڑی ہیگی بھر کے تے دے ایہنوں۔ دو ڈھائی ہوئی گئی ہونی ہے۔ ہاں۔ تن کو بس ٹھیک ہے نا، اوہ تے جھگ ہونی، 3 ml ہونی۔ آ نی پریتو، میڈم نوں دئیے دوستو، ہن واری آ گئی میڈم دی۔ آؤ جی میڈم جی۔ ایتھے ای دے دینی سی میڈم نوں ذرا۔ اوہ چلو باہر وی آ جائے گی تے خیر۔ میڈم نے کیہڑا تنگ کرنا۔ ہاں، میڈم کہندی نئیں سویرے سویرے پتا نئیں کی دے تا۔ چلو، چلو اندر ذرا۔ نرنے کالجے تہاڈے اندر گئیاں دوائیاں۔ آکھے تے بورا باہر ذرا، چل۔ بہت تیز ہے، بہت تیز ہے، بہت تیز۔ میرا نا پہلاں دل پتا کی سی، ایہنوں اوہناں نال تاڑ کے، میں کہیا ایہنے اوہناں نوں مارنا وا، جیہڑی ایہہ تیز آ نا، بہتر ایہی اکلی صحیح آ۔ چھوٹا پنجرا، بلکہ ایہنوں ایتھوں کڈھ کے نا آپاں اوہ وڈے بلیک پنجرے چ واڑ دیں تاکہ نس بھج لوے۔ آ دے لئیے پہلے اک واری دوائیاں نوں، اودھروں کھولدے آں۔ آ جاؤ وی سجنو، سجنو، آ جاؤ، آ جاؤ ذرا، شاباش، آ جاؤ۔ لے وی قاسم، اوہ وی باہر آ گیا، باہر آ گیا، باہر آ گیا جی۔ ایہناں نوں نا اک اک نوں دئی جانا تے آپاں باہر چھڈی جانے، فیر صحیح پتا لگ جانا کیہنے لے لئے، کیہنے نئیں۔ بھر لے اک واری سرنج ساری۔ ہو گیا۔ ساری اک واری بھر لا نا، مینوں پھڑا لیا میں تاں مانی تے۔ اک واری بھر لا، ناپ ناپ کے میں دئی جانی آ۔ دھپ سیک رہیا بچیاں نوں نا، ٹھنڈ لگی ہوئی آ، لوئی بھنی آ، سرور لے رہیا دھپ دا وی۔ لو جی۔ کنی آ دیکھیں، آہ 4 ml آ نا؟ 4۔ بسم اللہ۔ دو دے تی۔ تھوڑی جیہی گھٹ آ، ہلے دو نال۔ ٹھیک آ۔ ایہہ آ دیکھیں۔ ٹھیک آ۔ آہ ایہنوں چل گئی۔ آہ رہ گئی، ایہنوں تھلے چھڈ دیندے اندر، ایہنوں کہہ توں چاٹا لا ذرا۔ تھوڑا دوسرا۔ چلو بھئی، چونپا۔ چونپا ہے کہ بائیڈن؟ ایہہ ٹام کروز، ٹام کروز۔ چونپا ہے۔ مادی آ۔ آہو۔ اوہی چونپا ہے ایہدا ناں۔ اچھا جی، اوہ لیا ڈنڈا ہیگا وچ ایہدے؟ ڈنڈا ختم ہو گیا۔ نواں لے گیا فیر۔ تیسرا آ گیا۔ ایہہ نیلی اکھ والا ای اوہ۔ ایہہ کی ہے کہندا؟ ایہہ کی ہے؟ ایہہ دوائی ہے بیٹے۔ ارے آ، اٹھ اوئے، اٹھ اوئے، ماں ورگیا۔ اوہ گھوردا ای ویکھ کے۔ کہندا، کیہنے مینوں ہتھ پایا پچھے؟ اوئے۔ ستے نوں اٹھاتا نا، گھبرا گیا۔ چلو، پھڑو اوہنوں۔ ایدھر ویکھ، پتا ای کوئی نئیں دنیا داری دا۔ پھڑ لو۔ ایہنوں ہونا چاہیے۔ ایہہ بھیجنا سانگلے۔ چلو، ایہنوں وی دے دینے۔ دوسری شیشی کدھر کری؟ اونج آ گئی ہے۔ ہو جانی۔ بس ٹھیک ہے۔ ہتھ رکھیں شیشی نوں، ڈھکن نوں۔ ہن لاسٹ۔ اوہو، واقعی چلا کے چلا دی مٹھا دی۔ اوئے کھلو تے جا، ماں ورگیا۔ بڑے حرامی نیں یار۔ میں تے کہیا بچیاں نے آرام نال لے لینی۔ چلو جی۔ چلو جی۔ ہو گئے جی پنج۔ چھڈ دئیے، پنجاں نوں ہو گئی۔ لو جی، ڈی ورمنگ توں بعد جیہڑا ہن اسیں بچہ اک سانگلے بھیجنا سی نا، اسیں کہیا اوہنوں تے پہلے بھجوائیے۔ لڑکے the message وی آ گیا۔ ایہہ میل جیہڑا اسیں لگے بھجوان، میں کہیا اک واری آخر چھڈ دے ماں دے نال، تاکہ رجیا اوہ بھائی۔ پہلے رجیا۔ ایہہ ویسے وی ماشاءاللہ صحت مند آ، ساریاں نالوں تکڑا آ۔ ویکھو بچہ۔ نئیں، اندر ای بیٹھے سیگے، ہن ڈی ورمنگ کیتی اے تے لگے آں بس بھجوان ایہنوں۔ میں کہیا اک واری چنگ لوے، اوہ لگا دیکھ چنگن۔ اودھر دے شکار ہو رہیا اندر۔ ہیں؟ کی لگے، اوہ کمبل پھڑ لیا اوہنے؟ والا شکار شروع۔ کمبل رکھیا نا، میں کہیا تھلے بچے نوں ٹھنڈ لگدی اے۔ اوہنوں مونہہ، پہلے آپس چ لڑن لگے سیگے تے ہن مونہہ پا کے تے اوہنوں کھچن لگا آ۔ لگا ددھ پی۔ اک واری جھٹکی لا لوے نا ایہہ، تے فیر ایہنوں پیک کر کے اسیں لگے آں بھجوان ہن فیر۔ ہیں، ویکھو، اوہ تے سوں گیا قاسم بڑے آرام نال۔ اوہ دیکھو، سچی سوں گیا ای اوہ وے۔ اوئے۔ اوئے۔ غصہ کر، چڑھی، چڑھی، چڑھی۔ اور اوہ سچی سوں گئے۔ پھڑ، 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 ایہدی نیند گھلائیے، ایہنوں کہہ چل ذرا اگلے گھر جا کے سوویں۔ پھڑ لا، پھڑ لا، ایہنے اگے چونگا بتھیرا لایا، ساریاں نوں تکڑا ای ماشاءاللہ ایہی اے۔ ویکھو سائز دے وچ نا، ایدھر چیک کرو ذرا۔ ہاں، تے سائز دے وچ وی ساریاں نوں تکڑا ای سیگا۔ چل بئی۔ آ لو جی، اللہ اوہناں دے نصیباں ای کرے۔ آ گیا جی وچ بورے دے تے مونہہ توں چڑھ کے بورا کر دینا پیک۔ ساڈی پیکنگ دا طریقہ بڑا بہترین اے۔ گھنٹے دا راہ نئیں ہیگا، 45-50 منٹاں چ پہنچنا اے۔ ادھے گھنٹے، 40 کو منٹ لگنے اپنے نا جی سٹاف۔ ادھے گھنٹے چ نکل جانا اوہناں نے۔ سدھا سانگلے آ۔ جھمرہ تے 6 کلومیٹر ایتھے جھمرہ۔ آہو، تے 35 کلومیٹر ہیگا، 40 کلومیٹر، سوا گھنٹے تے لاری اڈے پہنچ جاندے آ۔ ڈوری ماریے ایتھے فیر، ڈوری۔ ٹھیک اے جی، ایہہ رکھا دینا۔ ٹائر کھالن لگے آں جی سانگلے واسطے، 0300۔ ایہہ کتھے دی اے؟ گجرات دی اے؟ سانگلہ جانا پچھ لا۔ سانگلے۔ نمبر لکھائیں 0300۔ نمبر لکھائیں، نمبر، نمبر۔ ہاں جی۔ لو جی، ہن اسیں سنگلیاں تے پناں وی لے لئیاں جے۔ ہاں جی قاسم صاحب، اوکے ہو گیا، چلیے۔ چلو جی۔ ایداں ہوندے قاسم کم، ویکھ لے، چنگیاں شیواں اندر راتوں دن ای جیہڑے وک گئی نا۔ قاسم کہندا ایہہ جی ٹکنی نہ ویچ، نہ وی رکھ لئیے۔ میں یار ہلے اپنا حساب کتاب کوئی نہیں، معاملہ تھوڑا کم رن ہوئے گا تے فیر رکھاں گے۔ ایہنے بڑا زور لایا، کتی ویچنے والی نہیں ہیگی، ایہہ تے لاؤنی اے، وک جانی۔ اوہ واقعی لائی اے تے وک گئی اے۔ کل دے اوہدے فون شون وی اینے آ رہے، سیم کوکو دی کاپی سیگی۔ ہن اسیں نکلن چلے آں جناب، اج اسیں چلے آں پینسرے، اوتھے دو کو جانور ویکھنے آ، جے ساڈے پسند آئے تے لے لواں گے۔ اسیں سنگلیاں پٹھے لے چلے آں، کیونکہ جداں دے قاسم اوہناں نے ویڈیو چ پائے سی نا، اوہنے ویڈیو بھیجی، ٹاکیاں شاکیاں پا کے بھائی بنھیا ہویا سیگا۔ کہندا بھائی ایہہ کھل جاندا سیگا یار، ایہہ دو تن جانور لے کے آؤنے آ تے جے لڑ پئے تے کوئی نہیں، نظام جیہڑا خراب ہو جانا ہیگا۔ لو جی دوستو، اللہ خیر کرے، چلے آں، موٹر تے چڑھدے آں تے چلدے آں جی پینسرے، دیکھدے جانور ساڈے پسند آئے تے جناب لے آواں گے، نہ پسند آئے تے چھڈ کے واپس آ جاں گے۔ کیا بات ہے دوستو، ایہہ ولایتی کتورا جے، ٹھیک اے، تے نال ایہدے جانور شکار لگا ہویا، ایہہ وی ولایتی۔ تے ایہہ اپنا ساڈیاں مادیاں آ نا، اک اکھ توں کانا ہویا، سیہ دا کنڈا لگا ہویا، چیک کرو ذرا۔ جانور خوبصورت آ، بہرحال اک سیہ نے جیہڑا ایہناں دا بیڑا غرق کرتا۔ تے ایہہ کتورا ولایتی گلٹریا، ہیں؟ کیا بات اے، بلیاں اکھاں دے وچ۔ ایہہ ہن لے کے تے اوہ کھڑی اپنی لاری جناب، لددے آں، اللہ خیر کرے۔ چلدے آں فیر ڈیرے تے، تے باقی دا ولاگ اج دا انشاءاللہ تعالیٰ ڈیرے تہانوں پہنچ کے جناب۔ لو جی ویرو، ہن اسیں نکل پئے اتھوں واپس۔ تے اج خدا دی کرنی ایسے ہوئی، پہلا کتا دیکھیا سانوں اوہ نہیں پسند آیا، اوہدا دند ٹٹا سی۔ دوسرا کتا ہن کلپ بنا لیا، دیکھ لیا۔ میں بیٹھے اوہنوں کہیا، میں کہیا یار ایہدے ٹیسٹیکل نہیں ہیگے کتے دے نا، میں کہیا ایہدے نا ٹیسٹیکل نہیں ہیگے، ٹھیک اے، ٹیسٹیکل سمجھدے نا، اوہدیاں آنڈاں پوریاں نہیں ہیگیاں، تے اوہدیاں مڈھاں ہی نہیں سی ہیگیاں۔ کہندا پہلی وار ویکھیا ایہدا جانور۔ ہاں۔ ہے نا؟ ہاں۔ چلو کوئی گل نہیں۔ آنڈاں ہی نہیں ہیگیاں نا۔ کوئی نہیں، اج 4000 دا پٹرول ہی پھوکیا۔ بہرحال دوستو۔ بھا جی۔ ہاں جی۔ ایہدی چاہ اج ساڈے مقدراں چ۔ بس ایہدی چاہ ساڈے مقدراں چ۔ کوئی شک نہیں، بس چاہ پیتی اے۔ تے میں کہیا چلے آں گھر، تے ساڈے جناب جانور نہیں آیا پسند۔ اوہ میں اوہنوں کہیا بچہ کلا دینا نا سانوں دے دے۔ اوہ فیر کہندا یار میں اکٹھے ہی دینے۔ میں کہیا فیر اسیں نہیں لینا۔ بے عیب جانور لئی دا، اسیں نقص والا جانور نہیں لئی دا۔ اسیں جانور لئی دا نسلی، تاکہ 4 روپے ودھ بھر کے مہنگا ویچ لئیے، مہنگا لے لئیے۔ بہرحال اسیں، میں کہیا ایہہ نہیں۔ اوہ کہندا رہیا چلو کوئی پیسے گھٹا لو، تسیں لے جاوو، کر لو۔ میں کہیا نہیں ویرے، پیسے وی گل نہیں ہیگی۔ چیز جدوں سانوں آپ نہیں پسند آئی، اسیں آپ نہیں رکھن دے قابل، کانا سی اک اکھ توں، میں کہیا کوئی گل نہیں، خیر آ۔ لو جی، ہن اسیں چلے آں، رش بڑا۔ تے دوستو، باقی دا ولاگ انشاءاللہ ڈیرے پہنچ کے، اللہ خیر کرے، تے ڈیرے تے پہنچ کے ملدے آں تہانوں فیر۔ میں ہن چلاں سیگا اڈے دے وچ۔ ایہہ ویکھو، کسے نے ایہناں نوں میرے خیال زہر ہی پائی ہونی، باقی ایکسیڈنٹ والی شاید تے لگدی نہیں ہیگی۔ جھٹکے لگ رہے آ تے اوہ ڈوگی کو پتہ نہیں کیا ہوا، جھٹکے لگ رہے، لگدا کسے نے زہر زہر ہی پائی ہونی، کوئی چیز دتی ہونی۔ باقی اوہ ایکسیڈنٹ والا سین تاں نہیں لگدا ہیگا، نہ ہی کوئی ڈسٹمپر ڈسٹمپر والا لگدا ہیگا۔ حالت بڑی خراب آ وچارے دی۔ مینوں وی جلدی بس والا پہنچیا نہیں، میں طاہر اینیمل والے نوں فون کر لینا سیگا ہنے۔ ہیں؟ آپ کو نظر نہیں آ رہا؟ وہ دیکھو ادھر ڈوگی چھوٹا، وہ دیکھو۔ اوہ گڈی پہنچنے والی آ۔ ہن قاسم وی نال نہیں ہیگا، نہیں تاں میں ایتھے چھڈ جانا ہیگا سیگا۔ ویکھو نا، اوہ میں چلاں، دیکھیا اچانک، میں کہیا پتہ نہیں شاید ایکسیڈنٹ ہویا وا۔ چیز لگی۔ شک تے ہونا، یہ پتہ نہیں کیا ہو گیا بیٹا، اس کو کسی نے نا کوئی چیز دے دی ہے۔ ہمارے ادھر جو لوگ ہیں نا، ان کو یہ چیزیں برداشت نہیں ہے نا ہوتی۔ سارے ڈوگی نے کرایا ہے بچے نے۔ ہے نا؟ ہمارے ڈوگی کو۔ آپ کا ڈوگی تھا نا وہ؟ ہاں جی۔ ہمارا ڈوگی کیسے کم از کم بندہ، ہاں جی؟ ٹوٹ گیا ہے؟ کیا ہوا؟ وہ ہمارا ڈوگی کیسے ٹوٹ گیا ہے؟ پتہ نہیں کیسے ٹوٹ گیا وہ، کسی نے توڑا نا۔ آپ پیچھے ہو کے بیٹا، بیٹھو، آپ گر جاؤ گے، بریک لگے گی تو۔ کسی نے نہیں، ہمارے ڈوگی کو ٹوٹا دیا اور بچے اس کو پیر بھی توڑ دیا۔ ہاں جی، اوہ کہندی کسے نے مطلب ڈرا دیا، مار دتا تے بچے نے ساڈا پیر وی جیہڑا نا اوہدا توڑ دتا ہوندا۔ تے لوک ویکھ لو انسانیت بھل جاندے آ، قسم اللہ دی۔ بس ایہہ پکی گل آ، ایتھے کالونی چ کتے پھردے، کسے نے ایہناں نوں زہر زہر پائی آ، کیونکہ اکثر کالونی والے لوک نا ایہی شکایتاں کردے ہوندے جنہاں نے سٹریٹ ڈاگ جیہڑے بہت زیادہ نیں۔ تسیں کسے کجھ دے نہیں نا سکدے تے تہاڈا حق نہیں بندا تسیں کسے کولوں کجھ لوو وی۔ ہن قسم والی گل آ کہ میرا اینا کو دل جیہڑا نا دکھی ہویا ایہنوں ویکھ کے، تے مینوں جلدی اے کیونکہ ساہ ویکھو 5:15 ہو گئے آ تے میں ہن اپنا پہنچنا وا، گڈی اڈے پہنچ گئی، 5 وجے گڈی آ گئی، میں کجھ لیٹ ہو گیا آں۔ نہیں تے میں تاں کجھ نہ کجھ نبیڑدا، واپس آ کے اللہ خیر کرے ویکھدا، جے میرے آندیاں تک اللہ نے زندگی دتی، جیندا ہویا تے میں فیر ایہنوں نا صاحب والا نا، طاہر اینیمل والیاں نوں فون کر کے ایہناں نوں میں چکوانا آ کے۔ تے لوکاں چ انسانیت ختم ہو گئی۔ ساڈی گلی چ اک بلیک جیہا پھردا سی ایداں سٹریٹ ڈاگ، تے جنہاں دا اینڈ والی حویلی والیاں دا سیگا، اوہناں نے کہیا، اوہ رکھدے نہیں سی، اوہناں نوں انفیکشن ہویا سی، زخم ہویا سیگا۔ اسیں اوہناں نوں پھڑ کے تاڑیا۔ اودوں میں ولاگ نہیں سی لا رہیا نا، پچھلے دناں دی گل آ۔ میں طاہر اینیمل والیاں نوں کال کیتی، اوہناں دی گڈی آئی، اوہناں دی گڈی آ کے بھائی اوہنوں لے گئی۔ چلو، اوہ علاج لوج کیتا ہونا، سیٹ ہو ای گیا ہونا ہیگا۔ ہن اسیں وی نکلن لگے آں، اللہ خیر کرے، کیونکہ اگے گیٹ آ گیا کالونی دا، فیر اگے روڈ آ جانا ہیگا۔ تے باقی ہمارا ڈوگی کیسے ٹوٹا ہے؟ بیٹا، وہ ہمارا ڈوگی نہیں تھا، بس کسی نے اس کو مار دیا۔ بس اسیں چلے آں، اوہ بگھیاڑی بچے تے بگھیاڑی اک فیمیل آ، اوہ لینی اڈے چوں۔ ایہدے وچ بگھیاڑی بچے آ، ٹھیک اے۔ ایہہ گڈی اے، ایہنوں توں ریسیو کر کے جناب لے کے چلے آں، ٹھیک اے۔ تے اوہ اپنی لاری کھڑی اے، کتی اگے میں لوڈ کر لئی اے۔ بچے ہن میں جناب رکھن لگا آں، ڈکی کھولدا آں، بچے رکھدا ڈکی دے وچ، بچے رکھدے آں ڈکی دے وچ۔ آہ ویکھو، اج جدھر گئے سی گڈی دا حال کی ہو گیا۔ کتی اوہ بہہ گئی اندر۔ چلیے ہن نکلیے۔ آئے، کاکا میرا وی سوں گیا۔ فیر میں بھائی سیٹ پچھے کر کے، بیلٹ لا کے، تے میں کہیا توں سوں جا تے میں جاواں، ہیں۔ چلو، چلو۔ ویکھ لو اپنی، چیک کرائیں ذرا۔ ٹھیک اے جی، آہ کتی تہاڈی جناب، آہ گڈی چ رکھ دینا۔ ایہہ جناب عالی فیمیل، ٹھیک اے، بگھیاڑی تہاڈی شکرگڑھ والی گڈی تے رکھا دتی جے، ڈکی دے اندر بنھ دتی اے۔ لے وی میرا ویر لا دے لاک۔ ٹھیک اے جی، ایہہ گڈی نوں لاک لا تا جی۔ تے رات تے کوڑے لے کے آؤندے۔ قاسم، اک گل آ ویسے۔ ہاں جی۔ تیرے دل چ ایہہ نہ خواہش رہوے کہ سویر دا پنجرا رکھیا تے انج کتا نہیں پایا۔ میں بھائی انج کتی لئی آ تہاڈے چوں وڈی، اوہ میں لے کے سدھی گڈی تے رکھایا۔ میں کہیا جا ای رہی۔ اچھا۔ ایہنوں پھڑو ہن ذرا۔ میں تیرے دل دی خواہش نہ رہے کہ سویر دا پنجرا رکھی پھردے، شام ہو گئی آ، پنجرے چ کوئی جانور وی نہیں پایا۔ مینوں بڑا ہاسا آیا جدوں میں لے کے نکلیا نا، میں کہیا خالی پنجرا ای سویر دا گھمائی جاندے۔ لو جی، بالآخر پہنچ گئے۔ آ گھٹا۔ گھٹا ہے ای بڑا، لا فیر لا، ڈکی نہیں لگی۔ گھٹا، سویرے دھوواں گے ایہنوں۔ آپ وی اٹھ گئی آ۔ ایہنوں وچاری نوں پتا نہیں، چلاؤ میں اٹھاواں۔ ایہنوں پتا ای نہیں بھائی، ستے ستے کہندے اسیں نا گئے۔ قاسم، جدوں اسیں گئے نا یار، کالونی دے وچ پتا نہیں کسے کتا اک بڑا تڑفدا پیا سی، میں ویڈیو بنائی سیگی۔ لا کسے نے زہر پا چھڈیا ایہنوں۔ اودھروں بس والے دے فون آئی جان، اودھروں میں اپنا کتے نے تے نہیں دسنا۔ ہیں؟ کتے نے تے نہیں دسنا مینوں زہر پیا۔ زہر پیا۔ جیہنے پایا اے، اوہنے بچ جانا۔ بچ جانا۔ بس آہ لوکاں نوں میں کہندا آخرت والا حساب نہیں سکدے۔ ہاں، میں وی اگے ایہی گل دس کے ہٹیا۔ تسیں کسے نوں کچھ دے نہیں سکدے تے تہاڈا حق نہیں بندا تسیں کسے کولوں کچھ کھووو وی۔ ایہہ کہندی، "پاپا، ہمارے ڈوگی کسی نے مارا، اس کی ٹانگ توڑ دی، اس کا پاؤں توڑ دیا۔" ایہہ ستی پئی سیگی۔ پنجرا رکھ دیا۔ آپ ادھر بیٹھو، آپ فاطمہ، یہ ادھر بیٹھو، ادھر، ادھر۔ ایسے کیسے بیٹھنا؟ آپ ادھر بیٹھو۔ تے ایہنوں پنجرے رکھ لئیے اندر، لائٹ مار ذرا، ہیں۔ ایہدے چ پا لینے آں نا۔ ہاں، ایہدے وچ، آہو، آہ کمبل تھلے وچھا لینے آں، تھلے وچھا کے انج پا کے رکھ دینے آں تے فیر ایہناں نوں کھانا شانا پانے آں۔ لو جی دوستو، تہانوں آخری ویڈیو دے وچ جھلک اک واری وکھا دینا۔ اج تے ساڈے نال دھوکا ای ہویا کہہ لو، جداں ہونا چاہیدا سی، ساڈے نال اوہ حساب بن گیا۔ کھول کے ایہناں نوں پیک چھڈ کے تے فیر تہانوں چیک کرانا۔ ایہہ دیکھ لو، لوکی ساڈے کول گڑ سکھ سکھ کے نا اوداں ای پیکنگاں کردے آ۔ پیکنگ اوہنے ساڈے نال وی زبردست کیتی۔ زبردست یار، زبردست۔ ٹوکری ٹٹی الگ۔ لو جی دوستو، چیک کرو۔ آؤ جی، آؤ۔ بیوٹیفل، بیوٹیفل بگھیاڑی، پیور دیسی بگھیاڑی، گارنٹی والے بچے۔ قاسم صاحب، اس توں پہلے کھلرن، ایہنوں اندر ای واڑو۔ بلکہ چھڈ دے جھٹ، میں کہندا چھڈ دے، ایہناں نوں پیشاب شوب کرنا ہونا، کڈھ دے باہر۔ چلو جی۔ پتا نسل بڑی سیانی اے، ایہناں نے ذرا سیٹی سوٹی مار لینا ذرا۔ اندروں کچھ کمبل سٹ دینے آں۔ او، ایہناں دے وچ اک میل آ تے چار فیمیل آ۔ اوہ ویکھیا، اوہ پرے، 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 پرے۔ آہ گیا نا میل پچھے کر رہیا، تینوں کہیا نسل ای بڑی سیانی اے۔ اونج ای بیٹھے نیں، ٹوکری نہیں گندی کیتی وے لالا۔ ہیں؟ ٹوکری صاف ستھری اے۔ اس گلوں سیانے نیں۔ ایویں، اوہ دے، اودھر ویکھ، ایویں نہیں لوکی منگدے مردے بگھیاڑیاں تے بگھیاڑی، بگھیاڑی، قوم ای بڑی سیانی اے دس۔ ہن سارے نسن بھجن گے، پیشاب شوب کرن گے تے فیر ایہناں نوں پنجرے چ واڑ کے، آہ دے، لا گیا نا ہولی ہولی ساریاں سٹینڈ۔ بھائی، ایہہ سفر دے تھکے آ۔ ایہناں نوں اوہ رکھ دئیے۔ ایہناں نوں کھان نوں رکھدے آں، روٹی شوٹی کھان گے۔ اوہ چکن مسالے سولے دے وچ پا کے نا، ایہدے وچ بول دے وچ پا کے رکھدے آں۔ لو جی دوستو، کسے دوست ویر نے بگھیاڑی دا پیور دیسی دا شوق کرنا ہووے، نمبر 0301 5014241، 03015014241، سکرین شاٹ لے کے واٹس ایپ تے رابطہ کر دیو۔ اک میل تے چار فیمیل آ، ٹھیک آ۔ کل دن ٹائم ایہدی جناب ویڈیو نہیں تے ٹک ٹاک تے وی چڑھ جانی ہیگی، فیر چلے گیا تے فیر اعتراض نہ کریو۔ اب تو نہیں سردی لگ رہی؟ اب ٹھیک ہے؟ کہندی، "پاپا، ادھر تو بہت سردی ہے۔" ادھروں بجلی چل گئی ہوئی، ہنیرا ہو گیا، باہر تاراں تورا لگے کرن۔ ٹھیک ہے، آپ ایسے بیٹھو آرام سے، ٹھیک ہے؟ اوہ ڈراتا ای آ۔ اوئے کائی اوئے، لابھا پورے کر اوئے۔ لنگر چھوڑیا اینا سب۔ اوہ تے ڈبہ ہور پیا، اوہ پھڑ لیا۔ لو جی، ویکھ لو کھاندے پیندے وی جناب، ہیں؟ ہیں؟ کولا اک کھول لیا، دوواں نوں علیحدہ تے تناں نوں علیحدہ، کیونکہ اوہ ڈبے دا ہیگا وا چھوٹا مونہہ، تے بچے ہوشیار چلاک نیں بھائی۔ چیک کر لو جی، جس دوست وی نے لینے ہون، میرے نال واٹس ایپ تے رابطہ کر لیو۔ پیور دیسی بگھیاڑی جے، فیر نہ کہیو بھا جی اسیں لیٹ ہو گئے آں۔ ادھر آؤ۔ آہا، ہاں، کم صحیح آ۔ کھلا ای کھاؤ، ایہنوں کیہ لے وی دسو۔ Hello, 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 hello. پھڑ کے لا دے، اک واری پھڑ کے لا دے ایہنے تے۔ لو جی، لگ گیا۔ اوہ اک اودھر گیا، تینوں پتہ نہیں چلیا۔ لے دس۔ زبردست۔ میں آہو، زبردست ہو گیا۔ بس ایتھے لائٹ رکھ، ایہناں نوں کھان دے ذرا۔ لو جی، ایہنوں وی اسیں رکھ دتا جی اندر، ٹھیک آ، پنجرے دے وچ۔ تے ایہہ بچے سارے جیہڑے بگھیاڑی نویں لیاندے دوستو، ایہہ سارے علیحدہ ای رکھے آ۔ تے اندر بڑا نگھا آ۔ اوہ لگے ماں نوں چنگھن گلٹیر بچے جیہڑے آ۔ تے ایہدا اک قصہ وی تہانوں چھوٹا جیہا سنانے آں، ایہنے اج کی کیتا۔ بھائی، بندہ بڑا پریشان سی۔ میں اندر جا کے ویکھیا، اوہنے مینوں بہانے نال سدیا اک حساب دا۔ میں گیا، اوہدے دوواں مرغیاں تھلے اوہنے 30 آنڈے پائے سی۔ تے اللہ دے حکم نال ایہنے اک وی نہیں چھڈیا۔ اک وی نہیں چھڈیا ہیگا۔ 30 آنڈے کھا گئی دس۔ قاسم دا چینیاں نوں وی کٹ گئی۔ آہو، ایہہ بھائی موٹو نوں وی کٹ گئی، نال والیاں دی حویلی توں ٹپ کے گئی اے۔ اوہناں نے مرغیاں پاڑے تے بٹھائیاں سی، اوہناں نے سارے آنڈے کھا آئی اے۔ اوہنے مینوں بہانے نال سدیا بکرا وکھاؤن لئی، کہندا میرا بکرا ٹھیک نہیں اے، دیکھیں۔ جدوں میں اندر گیا تے مینوں ہن لے گیا، کہندا آہ دیکھ لے۔ میں چلو یار، سویرے چاچے نال معذرت کراں گے، اسیں ایتھے ہے نہیں سی، اسیں تہانوں پتہ صبح دے اودھر گئے سیگے۔ تے ایہہ کھلی اے، ایتھوں کھڈیاں تے چڑھی اے، ٹپ کے پرلے پاسے گئی اے، کیونکہ اوہناں دے باہر تالا لگا سیگا، اودھروں جا کے اوہناں نے مرغیاں دے جنے آنڈے پئے سیگے۔ جنگلے دے اندر وڑ کے، جنگلا لگا، جنگلے دے اندر وڑ کے آنڈے کھادے نیں۔ وڑ کے تے آنڈے کھا گئی ایہہ۔ ایہہ آنڈے چور آ، موٹو دی یاد آ گئی آنڈے چور دا کر کے۔ لو جی دوستو، کل سویرے جاواں گے، چاچے ہوراں کول معذرت وی کراں گے، کوئی غلطی ساڈی اے، ساڈا جانور کھل کے، ادھروں دروازہ کھلا ہوندا، فیر وی اسیں کہہ نہیں سکدے، کوئی جانور کھلا چھڈ کے نہ کسے نقصان کرے، اوہ ساڈا ہی قصور آ۔ تے نیکسٹ ملاں گے، دعاواں چ یاد رکھیو، اپنے ویر اسلام اجازت دیو۔ تے اج دا دن خوب چڑھیا تے خوب اج مزہ کیتا، انجوائے کیتا، سفر کیتا تے چھیکڑ آ کے بھائی کتورے تے کتی لے کے پہنچے۔ کیوں قاسم؟ مزہ آیا جھوٹے لین دا؟ ہاں جی۔ اج کنے دی چاہ پیتی؟ 4000 دی۔ 4000 دی چاہ۔ دو کپ۔ اج دو کپ چاہ تے پیتے اسیں 4000 دے۔ ساڈی ہسٹری دے وچ سب توں مہنگی چاہ اسیں اج پیتی اے بھائی۔ تے کیونکہ اینا گھم پھر کے صرف سانوں بچے آ جا کے دو چاہ دے کپ ای جیہڑے، اوہ ساڈے نصیباں چ اسیں پہنچ گئے۔ دعاواں چ یاد رکھیو دوستو، ملاں گے نیکسٹ ولاگ چ۔ اپنے ویر اسلام اجازت دیو فیر، اللہ حافظ۔